الرحیم فارس اور روم دی دو سلطنت میں جنگ چھڑی ہوئی آئی چونکہ اہل فارس مجوسین ایمہ سے عرب دے مشرقین نے مجوسین مشرقین دا غلبہ پسند کریں رومی چونکہ اہل کتابن ایمہ سے مسلمانے کو انہیں دا فتح یاب تھی انہیں اچھا لگتا خسرو پرویز بادشاہ فارس اور قیصر روم دوہیں بادشاہ جا فوجاں سرزمین شام دے قریب مار کا آرا ہوئیں گھمسان دی جنگ دے بعد اہل فارس غالب ہو گئے مسلمانوں کو خبر بڑی گراں گزری ہے کفار مکہ ہی خبر دار خوش تھی تے مسلمانوں کو پہ آکھن تو سامی اہل کتاب رومی نصارہ بھی اہل کتاب اہل فارس بھی آتش پرست اور اساں بہت پرست سارے بھائی تھوڑے بھائی تے غالب ہو گئے کر ساری تہاری جنگ تھی تو اسی طرح اسامی تہارے تے غالب تھی یہ موقع دے قرآن میں دی آیتاں نازل تھیں جندے وجہ غیب دی خبر تھی اعوذ باللہ من الشیطان الرجیم الف لام میم غلبت الروم فی ادنى الارض وهم من بعد غلبهم سيغلبون فی بضع سنین رومی مغلوب تھے نال والی زمین تھے اور اپنی مغلوبی دے بعد ان قریب غالب تھی سن کئی سال میں ہر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے آیتوں کو سنتے کفار مکے وچ اعلان کرا دیتا اللہ دی قسم رومی اہل فارس تے غلبہ پاوے سن لہذا اہل مکہ تو اس وقت دے نتیجے دے جنگ دے خوشاں نہ منو چونکہ بظاہر رومیوں دے فتح یاب تھیون دے اسباب دور دور تک نظر نہ آندے ہن ایویں تے ابئی بن خلف آپ دے مقابلے اٹھی کھڑے آپ دے اور ان دے درمیان 100 اٹھ دی شرط لگ گئی اگر 9 سال دے اندر رومی غالب نہ آئے تو ابو بکر صدیق 100 اٹھ جیسی اگر رومی غالب آ گئے تو ابئی بن خلف 100 اٹھ جیسی اس وقت تک جو اسلام میں حرام تے نہ اللہ دی شان 7 سال دے عرصے وچ قرآن میں دی غیب دی خبر دی صداقت دا ظہور ہو گئے خاص صلح حدیبیہ دنی 6 سن ہجری وچ رومی اہل فارس تے غالب ہو گئے رومیاں نے مدائن وچ گھوڑے وہیں بدھن عراق وچ رومیہ نامی شہر وسائنے اور ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے شرط مطابق 100 اٹھ ابئی بن خلف دی اولاد کے نے وصول کر کے کیونکہ وہ این دوران مر چکا ہے حضور سید عالم صلی اللہ علیہ وسلم نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کو حکم دیتا شرط اٹھیں کو جو انہیں ابئی بن خلف دی اولاد کے نے وصول کیتن سارے دے سارے صدقہ کر دو اپنی ذات دے کچھ صرف نہ کرائے درس ہدایت فارس روم دی جنگ وچ رومی اس درجہ شکست کھا چکے ہیں انہیں دی عسکری طاقت ہی ختم تھی چکی آئی بظاہر انہیں فتح یاب تھیمن دا کوئی امکان کو نہ مگر 7 سال وچ رومیوں کو ایو جی فتح حاصل ہوئی ہے کوئی کو سوچ بھی نہ سکتا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی غیبی خبر آپ دی صحت نبوت قرآن میں دے کلام الہی ہون دی روشن دلیل ہے سبحان اللہ سچ ہے 1000 فلسفیوں کی چنا چنی بدلی خدا کی بات بدلنی نہ تھی نہیں بدلی دعا کرو اللہ تبارک و تعالی ہم نبی کو یا اللہ آمین یا اللہ آمین یا رب العالمین